پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ غاصبانہ بھارتی قبضے دے خاتمے دے واسطے برسر پیکار کشمیری عوام دی مقامی مزاحمتی تحریک کو دبانے وچ ناکامی تھے بعد بھارت پاکستان اور کشمیریاں دی جدوجہد آزادی کو بدنام کرنے دی ناپاک کوشش کر رہا ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ تعلیمی ادارہ اور مذہبی مراکز کو علاقے وچ ہندوتوا ایجنڈے کو اگے بڑھانے دے واسطے استعمال کر رہی ہے۔ بھارت سن پاکستان کو بدنام اور کشمیری عوام وچ پاکستان مخالف جذبات کو اگے بڑھانے دے واسطے مقبوضہ جموں کشمیر دے اندر اور باہر اپنے کٹ پتلیاں کو متحرک کر رکھا ہے۔ بھارت اپنی ڈس انفارمیشن مہم دے ذریعے کشمیری عوام دی مزاحمت کو ایک جرم دے طور دے اتے پیش کرنے دی ناکام کوشش کر رہا ہے۔ مودی حکومت میڈیا، سائبر ٹیکنالوجی اور دہشت گردی کو پاکستان اور کشمیری عوام دے خلاف ہتھیار دے طور دے اتے استعمال کر رہی ہے۔ بھارت جھوٹے فلیگ آپریشن اور بے بنیاد پروپیگنڈے دے ذریعے کشمیری عوام دی جدوجہد آزادی کو دہشت گردی دے نال جوڑنے دی ناکام کوشش کر رہا ہے۔ ہندوتوا دے متاثرہ اور RSS دے وابستہ RR سوائن دے مقبوضہ جموں کشمیر وچ نویں پولیس سربراہ دے طور دے اتے عہدہ سنبھالنے تے بعد تھی پاکستان مخالف اور کشمیری عوام دے خلاف مہم وچ بہت زیادہ بادھا ہویا ہے۔ بھارت اپنے ہی وطن وچ کشمیری عوام دی جدوجہد آزادی کو سپانسرڈ قرار دے کے عالمی برادری کو بیوقوف نہیں بنا سکتا۔ ناجائز بھارتی قبضے دے خلاف کشمیری عوام دی جدوجہد مقبوضہ جموں کشمیر وچ عام لوکاں دے جذبات دی عکاسی کر دی ہے۔ کشمیری عوام اقوام متحدہ دی طرف تے منظور شدہ اپنے حق خود ارادیت تے حصول دے واسطے جدوجہد وچ مصروف ہیں۔ بھارت کو یاد رکھنا چاہیے کہ کشمیریاں دے نال پاکستان دی غیر متزلزل یکجہتی انہاں دے حوصلے بڑھانے دا باعث بنتی ہے۔ پاکستان پچھلے 76 سالاں تے جدوجہد کرنے والے کشمیری عوام دے واسطے تمام عالمی فورما دے اتے آواز چاہ رہا ہے۔ بھارت ریاستی دہشت گردی دی سرپرستی کرنے اور پاکستان مخالف پروپیگنڈے کو فروغ دینے والا ملک بن گیا ہے۔ مودی حکومت پاکستان اور کشمیری عوام دی جدوجہد آزادی کو بدنام کرنے دی اپنی سازشاں وچ ناکامی تھے دوچار ہو رہی ہے۔ کشمیری عوام مشترکہ طور دے اتے مودی دی مقبوضہ جموں کشمیر کو ہندوتوا رنگ وچ رنگنے دی کوشش کو ناکام بنانے دے واسطے ہر وقت تیار ہیں۔